السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ سے ماشاء اللہ تو سارے پہ یوٹیوب چینل اقبال حسین قادری اج دی ساڈی چھوٹی جی محفل ضلع فیصل آباد دے قریب تحصیل جڑے والے دے نال ممبی دی جھوک 365 دے اندر ایک بچہ ہے معذور بھائی عبداللہ میرے نال قرآن پاک کی تلاوت کرتا بیٹھا ہے۔ اے جی مرحوم ظہور احمد بلوچ کا بیٹا بھائی عبداللہ نے آج الحمدللہ قرآن پاک ختم کیتا ہے۔ اللہ رب العالمین مزید اس بچے نو مالا مال فرماوے قرآن پاک کی دولت نال۔ اللہ رب العالمین اس دے باپ دے درجات بلند فرماوے۔ اللہ رب العالمین اس بچے نو اپنی اور اپنے محبوب علیہ الصلوۃ والسلام دی تا حیات زندگی محبت نصیب فرمائے۔ اللہ رب العالمین اپنے آقا تاجدار مدینہ حضور علیہ الصلوۃ والسلام دا سچا تے پکا انہاں نوں غلام بناوے۔ ماشاءاللہ جویں اس بچے نے آج قرآن پاک ختم کیتا ہے، پرسوں ایک اور بچے نے ختم کیتا ہے۔ دعا ہے اللہ رب العالمین پورے عالم اسلام دے اندر قرآن پاک دی دولت ہر گھر دے اندر پہنچائے، اور اللہ رب العالمین قرآن پاک دی دولت نال ہر بچے بچی نوں مالا مال فرمائے، اور اللہ پاک قرآن پاک دی برکتاں ہر مسلمان نوں نصیب فرمائے، اور اللہ رب العالمین بھائی عبداللہ دے والد ظہور احمد بلوچ دے درجات بلند فرمائے، اللہ تعالیٰ ان دی قبر نو منور فرمائے، آمین ثم آمین۔ وعلى آله وأصحابه سيدنا ومولانا محمد بارك وسلم يا إله العالمين يا رحم الراحمين يا ملك مولا اللهم صل على سيدنا ومولانا محمد بارك وسلم عليه یا الہ العالمین یا رحم الراحمین اے ملک مولا تیرے میٹھے محبوب دے فرمان دے مطابق بھائی محمد عبداللہ نے قرآن پاک ختم کیتا ہے، اے اللہ انہیں اپنی بارگاہ دے اندر قبول تے منظور فرما۔ یا الہ العالمین اس ختم دا ثواب لنگر ہے تمام مٹھائی دا پانی دا ثواب سونے آقا تاجدار مدینہ حضور علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر حدیقتاً تحفتاً پیش کرنے ہے، مولا قبول تے منظور فرما۔ آپ دے والدین کریمین ازواج محترات اولاد نرینہ ابا و اجدہ 1,24,000 پیغمبر علیہ السلام، تمام اصحابہ کرام، تمام اہل بیت اعظام، مومنین مومنات، مسلمین مسلمات درون پیش کرنا، مولا قبول تے منظور فرما۔ اے اللہ سنے نبی سے دے وسیلے نال بالخصوص بھائی عبداللہ دے والد محترم محمد ظہور احمد درون پیش کرنا، مولا قبول تے منظور فرما۔ اے اللہ اس دی قبر دے درجات بلند فرما، اس دی قبر نو منور فرما۔ اے اللہ اس قرآن پاک دے صدقے ان دی قبر نو جنت دا باغ بنا، اور نبی علیہ الصلوۃ والسلام دی شفاعت نو نصیب فرما۔ اے اللہ اس دے ظہور احمد دے بچے بچیاں نو نیک صالحہ ماں دا فرما بردار اور دیندار حضور دا سچا پکا غلام بنا۔ یا الہ العالمین بیماراں نو شفا عطا فرما، جے بچے پڑھتے پھر انہاں نو کامیابی تے کامرانی عطا فرما۔ اے اللہ اپنے حبیب دے صدقے انہاں دے رزق حلال وچ وسیع برکت عطا فرما، انہاں بھراواں دا آپس دا اتفاق نصیب فرما۔ اے اللہ انہاں نو صحیح معنی بھراواں والا زندگی گزارن دی توفیق عطا فرما۔ اے اللہ ماں دا انہاں نو قدر نصیب فرما، ماں دی سیان نصیب فرما، ماں دی انہاں نو محبت نصیب فرما۔ اے اللہ دین اسلام دی غلامی نصیب فرما۔ اے اللہ دن دگنی رات انہاں دے گھر دے اندر کاروبار دے اندر برکت عطا فرما، ہر آفت مصیبت بلیات تو بچا۔ الہی اول خیر آخر خیر ظاہر خیر باطن خیر، وصلی اللہ تعالی علی محمد۔ السلام علیکم سید عبداللہ صاحب مبارکباد، اور سردار کالو خان السلام علیکم ڈیر مبارک خان قادر خان تیرے بھی مبارک خان تیرے بیٹے تین مبارک خان تین مبارک۔ بسم اللہ الرحمن الرحیم آلہ ڈکھا اچھا دے یہ تو بیوی کھوا جی رہا تو یہ کھوانا پہ نہیں استاد بالا استاد نہ بڑھتا پھول میں خاصا بسم اللہ۔ اچھا ٹماٹر کون سے ہیں؟ جی تسی ویکھیا ہے بچے نے محبت نال مٹھائی بھی کھوائی ہے۔ اللہ پاک اس معذور بھائی عبداللہ نے سلامت رکھے۔ انال میں چھوٹا بھائی ہے، ماشاءاللہ اللہ تعالیٰ انہاں دو بھراواں دا آپس دا پیار برقرار رکھے۔ یہ تھوڑے سامنے ویکھو آپس ایک دوجے نوں کتنا پیار کرتے ہیں۔ ماشاءاللہ آخر دے اندر لنگر دا بھی اہتمام میں لنگر بھی کھادا گیا، بچے نوں تقسیم کیتا گیا۔ اللہ رب العالمین قرآن پاک دی دولت نال مزید دعا کرنے اللہ پاک ہر مسلمان دے بچیاں نوں قرآن پاک دی دولت نصیب فرمائے، آمین ثم آمین۔